دیکھو چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، لال دا لال دا لال دا لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا چن چڑھیا چن چڑھیا چن چڑھیا چن چڑھیا چن چڑھیا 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 چڑھیا، چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، سرکار کی آمد، یا پیچھے والے بھی بولو ہاتھ اٹھا کے، سرکار کی آمد، دلدار کی آمد، آقا کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، عربی کی آمد، مرحبا، چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، بولو چن چڑھیا آمینہ دے، بہار آئی دفعتاً سجی زمین کی انجمن، بہار آئی دفعتاً سجی زمین کی انجمن، پون چلی سنن سنن بجے وہ دفتنن دنن، کلی کلی چمن چمن صبا پکارتی چلی، ایسا چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، لال دا لال دا لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، سحر کا وقت تھا معصوم کلیاں مسکراتی تھی، ہوائیں خیر مقدم کے ترانے گنگناتی تھی، فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی، جناب آمینہ سنتی تھی آواز آتی تھی، ابھی جبریل اترے بھی نہ تھے کعبے کے منبر سے کہ اتنے میں صدا آئی عبداللہ کے گھر سے، ایسا چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، لال دا لال دا لال دا، چن چڑھیا آمینہ دے، مکھ چند بدر شاشانی، مکھ چند بدر شاشانی، متھے چمکے دلاٹ نورانی، کالی زلف پہ اک مستانی، مخبور یقین مدبریا، اس صورت نو میں جانا تھا، جنہوں نے دیکھا وہ کہہ رہے ہیں کہ اس صورت نو میں جانا تھا، اس صورت نو میں جانا تھا، جانان کے جان جہانا کا، سچ آقا تیرا بدی میں شانہ کا، جس شان تو شانہ سب بڑھیا، ہاتھوں کو اٹھا کر بولیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، جو کھڑے ہیں وہ بھی ہاتھوں کو لے رہا کر بولیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، ما اجملک ما احسنک ما اکملک، کتے میرے علی کتے تیری سنا، مشتاق اکھی کتے جا اڑیاں، ایسا چن چڑھیا آمینہ دے لال دا،
چین چڑیا بنا دے لال دا چنچڑیا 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 چڑیا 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 چن چڑ